میں تاں ہن انج ہو گیا بھئی دکھاں دے ہلک ہو گئے۔ بھائی جی، دکھاں نال حیاتی بسر ہو گئی ہے۔ ہووے دکھ ہن دور تے دکھ لگدا۔ جدوں ہن دکھ نہ ہووے، میں پریشان ہوناں بھئی یار، او کدے گئے جیہڑے بچپن دے سنگتی آہے۔ دکھاں نال حیاتی بسر ہو گئی ہے، ہووے دکھ ہن دور تے دکھ لگدا ہے۔ تے فیر میرا دکھ کوئی جگ نالوں وکھرا نہیں، ویکھاں کوئی مجبور تے دکھ لگدا۔ تے بھائی جیں دکھ نہیں ویکھیا زندگی وچ، بڑا اس مغرور تے دکھ لگدا ہے، جو دکھ یار ازمائش ہن خالق دی، منے کوئی نہ نور تے دکھ لگدا ہے۔ او دکھ دے کے وی ازمائیندا۔ میں تہانوں اپنے حالات زندگی دساں نا جی۔ ہک او وقت آ، میری اپنی دکان آہی باردانے دی۔ جی جی۔ میرے گھر میں چلاون والا ہک موٹر سائیکل، ترائے ترائے پلیٹ فارم گھر کھڑے۔ ماشاءاللہ۔ یعنی ایہہ وی کم ویکھے۔ جی جی، بالکل۔ جی۔ میرے کول اس ویلے ہک پتر آ، بلکہ دو پتر آہے۔ ہک اس ویلے 2.5، 3 سالاں دا۔ جی۔ تے ہک او میرا پتر 8 سالاں دا، اوہدے ناں ذیشان حیدر آ۔ اوہنوں گردن توڑ بخار ہو گیا۔ اوہدے تے میں تقریباً 2.5 توں 3 لکھ روپیہ لایا۔ او بچیا نہ، اوہدی ڈیتھ ہو گئی۔ بھائی جی، او پتر مویا ہے، میرے بخت وی مر گئے، میں آپ وی مر گیا۔ اتنا خوبصورت پتر مینوں اللہ عطا کیتا سی کہ چلڈرن they doctor مینوں فون کر کے آہندن، "یار، تیرا پتر اسی بچا نہیں سکے، سانوں بڑا افسوس۔" گھر آ کے پچھے فون کردے۔ اتنا اوہنوں رب العزت حسن، اوہنوں شکل دتی سی۔ او پتر بھائی جی ساڈے خاندان نوں کھا گیا۔ اس ویلے میری دکان، ترے دکاناں، گودام نما جنہاں چ میرا باردانہ دھانکاں نال جڑیا ہویا۔ چابیاں کھڑی گئیاں جی، دکان کھولی کسے نے، اوہنوں پانی پے گیا۔ اس سال وچ میرے چار ایکسیڈنٹ ہوئے۔ ہک میرا ایسا ایکسیڈنٹ ہویا کہ میرے موٹر سائیکل دی کک میرے گوڈے چ لگ گئی۔ میں مڑ، میرا بھیناں بھرا باقی پنڈی بھٹیاں ہوندے، میں اوتھے ٹر گیا، اوتھے مڑ 2، 3 سال انہاں دے۔ میرے بھرا وی میرے واسطے مخلص نے، اچھے نے، انہاں محسوس نہ کرایا۔ فیر میں آ کے او پتر ہک آ، اوہدے دھیانے لگ گیا۔ ہن بھائی جی، اس 2023 وچ او میرا پتر چھیویں پڑھدا، فیضان حیدر اوندا ناں آ جی۔ او اتھے ہک ساڈے علاقے چ چودھری اے، اس کھوہ بنایا ہے موت دا جی۔ 9 فٹ ڈونگھا ہے باجی او۔ 9 فٹ کوئی نہاون والی تھاں ہے جی؟ اوتھے گیا جی او تے اوتھے ڈب گیا۔ 2023 دے پنجویں مہینے جی۔ او پتر بھائی جی اس سواگے پھیر گیا۔ زندگی بڑی عجیب جی ہو گئی۔ ہن زندگی تاں اصل گل اچھی نہیں لگدی۔ ہن بس انج ہی ہے، پتہ نہیں کدوں مر جانا۔